ساڈے ذکر دے محتاج نہیں بلکہ اساں انہاں دا ذکر کرنا ہے ایدے وچ ساڈی فلاح ہے۔ ویکھو نا تسی ویکھ رہے ہو ہر سال عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جوش و خروش دے نال منایا جا رہا ہے، اور ہر سال محافل اور عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے جلوس زیادہ تو زیادہ جوش و خروش نال نکل رہے ہیں، محافل بھی اسے جوش و خروش نال ہو رہی ہیں۔ اودی وجہ کی ہے؟ اگر ذکر یا محنت کرنے والا ہوتا نا، کو پیچھے کام کرنے والا ہوتا، کوئی عام مخلوق وچوں بندہ، او کچھ عرصے بعد تھک جاندا، کچھ عرصے بعد ڈاؤن ہو جاندا، لیکن میرے نبی دا ذکر بلند کرنے والا کوئی بندہ نہیں بلکہ خود رب ذوالجلال دی ذات ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا وارفانا لاکا ذکر رکھ سونیا، اسی تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے۔ اور جیدے ذکر نو اللہ سونا بلند کر دے وے ساری دنیا زور لا لوے، بھائی اسی میلاد شریف دا جلوس نہیں نکلن دینا، ساری دنیا زور لا لوے اسی میلاد شریف دی محفل نہیں ہون دینی، ساری دنیا زور لا لا کے تھکی ہے، پر دوستان گرامی اللہ دے دے رسول دے ذکر دی یہ برکت ہے کہ رب کائنات ہر کسے دے دل وچ سونے محمد مصطفیٰ دا عشق موجدن فرما رہے ہیں۔ علی دانے گرامی سونے محمد دا ذکر رب سونے آپ بلند کر چلے ہیں، ساری دنیا ایک پاسے ہو کے کسے نو بچانا چاہے نا، ذلت اور رسوائی تو بچانا چاہے تے بچا نہیں سکتی، جے رب ذلیل کرنا چاہے تے جنوں رب سونا عزت دینا چاہے نا، جنوں رب سونا پھول لانا چاہے، جنوں رب کریم مہربانی کرے ساری دنیا ذلیل کرے، ساری دنیا مگر لگ جاوے پر او دا مال وی ڈنگا کر سکدی۔ شاعر کہندا کہ پھونکا مار بجھایا لوکا نور محمد والا، پر نور محمد کدے نہ بجدی اے وعدہ حق تعالی۔ او دوستاں نے گرامی توجہ کرنا، جناب امام الانبیاء صلی اللہ علیہ والہ وسلم آپ دی والدہ محترمہ جناب حضرت آمینہ سلام اللہ علیہا آپ فرماندیاں نے جدو اللہ دا نبی ودھا دے چہرے والا ولدیا زلفا والا شراب سینے والا مذاق دے کاجل والا انو ہوا ملیا وحی و یوحا دی زبان والا، جدو محمد میرے جسم وچ آیا آپ فرماندیاں نے میرے جسم وچوں خوشبو آنی، کدے حضرت آدم علیہ السلام کدے ابراہیم علیہ السلام، ہر مہینے اللہ دے ایک بزرگ نبی نے آ کے مبارک دینی، آمینہ تینو مبارک ہوے کل نبیاں دے سردار دی ماں بنن والی نبی میرے جیسا ایڈا ظلم نہ کر، نبی میرے جیسا کیویں ہو سکدا ہے، ذرا اپنا چمنا وی ویکھ اوتھے میرے نبی دا کی پیدائش وی ویکھ۔ آپ فرمادیاں نے جدو سونا محمد میرے جسم دے اندر تشریف لے کے آیا اور تانوں طرح طرح دیاں بیماریاں دا سامنا کرنا پیندا ہے، طرح طرح دیاں بیماریاں دا سامنا کرنا پیندا ہے، آپ فرمادیاں جدو سونا محمد میرے جسم وچ آیا کوئی بیماری نہیں آئی بلکہ مینوں راحت محسوس ہوندی۔ جدو سونے محمد مصطفیٰ آپ کی ولادت دے وقت قریب آیا حضرت آمینہ فرما دیاں نے آپ فرما دیاں میں کی ویکھیا بلند قامت عورتاں میرے گھر وچ آ رہی ہیں، میں پریشان ہوئی ذرا ڈر گئی، میں سوچیا اج تائیں یہ عورتاں ویکھیاں نہیں، لیکن ایک بولی آمینہ تینوں ڈرنے دی ضرورت کوئی نہیں، پریشان ہونے دی ضرورت کوئی نہیں، ایک بولی میں ہوا وا، ایک آخری میں حاضر وا، ایک فرمان
سیاما ایک فرمان لگی میں حضرت حاضرہ ما باقی ساری حورانے اسی ساری تیری خدمت واسطے کوئی آنکھیں کہ نبی میرے جیسا اس بندے دی پدائش تے یا نانی خدمت کرنا لی ہوئے گی یا دادی خدمت کرنا لی ہوئے گی یا محلے دی بزرگ خاتون ہوئے گی یا کوئی نرس ہوئے گی یا کوئی اور پنڈ وچ عورت آئی ہوئے گی میرے نبی دی شان اے وے آپ دی والدہ دی دائیاں رب مقرب اور رب بھی دیا جنت وچ حور آئیاں آپ فرما دیا کہ تو سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی ولادت با سعادت وقت قریب آیا جناب حضرت آمنہ فرما دیا کہ تو حضور میرے سونے محمد دی پیدائش ہوئی نا کہ سارے پاسے ہر پاسے نور و نور ہو گیا آپ فرما دیا میں اپنے بستر تے لیٹ کے اپنے بستر تے لیٹ کے کئی میل دور ملک کے شام دے محلات ویکھ لے آپ فرما دیا جب میرا محمد دنیا تے آیا نا تے ہر پاسے کشواں ہی کشواں ہو گئی آپ فرما دیا سونا محمد صاف ستھرا کنگی وا کے کجلا پا کے ناف مریدہ تے خطرہ شدہ پیدا ہو کوئی بچہ کائنات دکھاؤ جدی سنتا پہلے ہوئی اور جدی ناف کٹی بھی ہوئے تے سکی بھی ہوئے میرے نبی دا نانو پہلے تو کٹے ہسی ناف پہلے تو کٹی سی خوشک سی فتح چلیا میرے سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ماں دے پیٹ دے اندر بغیر خوراک تو زندہ رہے بچے نو ماں دے پیٹ دے اندر ایک پرورش پان دا ایک خوراک پر سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے پیٹ دے اندر بھی رب بغیر خوراک تو رکھیا دوستان گرامی میرے نبی دا ذکر ہوئے کس جگہ تا بھی ہویا میرے نبی نے رحمتہ عطا فرمایا رب کائنات نے مہربانیاں فرمایا میرے رب کائنات نے جتے اپنے واسطے فرمایا الحمدللہ رب العالمین یہ ساری تعریفہ ادھے واسطے جڑا سارے عالماں دا پالن والا ہے وہی سیدھا رب اپنے محبوب واسطے بھی استعمال ادھر فرمایا الحمدللہ رب العالمین سونے نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین کسے نبی نو اللہ نے ایک پن واسطے بنایا کسے نبی نو رب ایک شہر واسطے بنایا کسے نبی نو رب ایک خطے تے بھیجیا کسے نبی دی ڈیوٹی لگی کہ تو فلا فلا جگہ دا نبی کے فلا نبی دی تائید دے اندر او دے دین دا پرچار کر رہے لیکن میرے نبی دی رسالت واسطے میرے نبی دی رحمت واسطے کوئی پابندی نہیں فرمایا سونے جتھے جتھے میں رب اوتھے اوتھے دا تو نبی اور جدو دا میں اوتھو دا تو میں جدو تک میں ہوں گا سونے اوتھو تک تو رہے گا اللہ میں نتوانو عمل دی توفیق نصیب فرمائے اے ذکر خدا ذکر مصطفیٰ کرن دی برکت نال میرا اللہ بزرگاں دی بخشش فرمائے اور سن اللہ تعالی حضور دا ذکر اللہ رب العالمین میلاد دیاں محفلاں جلوس اسی طرح منان دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین